مشرق وسطی وچ جنگ دے اثرات عالمی منڈی وچ خام تیل دی فی بیرل قیمت $112 تو ود گئی۔ برینٹ خام تیل 24% مہنگا $114 فی بیرل ہو گیا۔ امریکی WTI دی قیمت وچ $114 فی بیرل تو ود گئی۔ ماہرین دا آکھنا ہے جنگ طویل ہوئی تے تیل $120 فی بیرل تک جا سکتا ہے۔ کفایت شعاری تے بچت دے حوالے نال حتمی لائحہ عمل تا باضابطہ اعلان اج ہوے گا۔ بین الاقوامی صورتحال وچ ملکی معاشی استحکام لئی بر وقت اقدامات ناگزیر قرار۔ وزیر اعظم شہباز شریف دا آکھنا ہے حکومت نے صورتحال تے مسلسل نظر رکھی ہوئی ہے۔ ملکی معیشت نوں ہر ممکن استحکام فراہم کرن لئی سارے ضروری فیصلے کیتے جان گے۔ عوامی مفادات دا مکمل تحفظ کیتا جاوے گا۔ بچت تے کفایت شعاری دا بوجھ منصفانہ طور تے سب نوں برداشت کرنا چاہیدا ہے۔ ایران دا نویں سپریم لیڈر دی قیادت وچ اسرائیل اتے پہلا میزائل حملہ۔ ایرانی سرکاری میڈیا نے ٹیلی گرام اتے میزائل دی تصویر بھی پوسٹ کیتی۔ نعرہ درج کیتا لبیک سید مجتبیٰ۔ آیت اللہ خامنائی دے پتر مجتبیٰ خامنائی نویں ایرانی سپریم لیڈر منتخب۔ آیت اللہ خامنائی دے پتر دا انتخاب مجلس خبرخان رہبری نے کیتا۔ پاسداران انقلاب مجتبیٰ خامنائی دی پیروی لئی تیار۔ ایرانی مسلح افواج دا وی نویں سپریم لیڈر نال وفاداری دا وعدہ۔ ایران دے مختلف شہراں وچ جشن۔ تہران دے ونگ سکوائر تے ہزارہ افراد جمع۔ خامنائی دے بعد نواں رہبر زیادہ دیر نہیں رہے گا۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی پھر دھمکی۔ آکھیا نویں ایرانی سپریم لیڈر دے انتخاب وچ واشنگٹن دی رائے ہونی چاہیے۔ ایران دے معاملے اتے سارے آپشن زیر غور۔ سب ممکن ہے۔ ہر 10 سال بعد ایران دے معاملے وچ واپس نہیں آنا چاہندے۔ ایرانی افزودہ یورینیم ذخائر اتے قبضے لئی فوج کل سکنے ہاں۔ ایران دے حملے وچ زخمی ایک اور فوجی ہلاک۔ تعداد 7 ہو گئی۔ امریکی سینٹرل کمانڈ نے تصدیق کر دیتی۔ امریکی فوجی 1 مارچ نوں سعودیہ وچ حملے وچ زخمی ہویا سی۔ دوجے پاسے ایرانی میزائلاں نے اسرائیل وچ تباہی لا دتی۔ ایران نے اسرائیل تے غدر مات تے خیبر شکر میزائل طاقت تے۔ ایران دا اسرائیل دی ہائپر ریفائنری تے بھی حملہ۔ کویت ایئرپورٹ تے فیول ٹینک تے بھی ڈرون حملہ کیتا گیا۔ ایران دیاں 13 تنصیبات امریکہ تے اسرائیل دے نشانے اتے۔ تہران دے آئل ذخیرے اتے مہلک حملے۔ اگ بھڑک اٹھی۔ تیل وگن نال سڑکاں اتے اگ پھیل گئی۔ تہران وچ کالے بدل چھائے رہے۔ تہران دے جنوب وچ ریفائنری وچ بھی حملہ۔ کرد سمیت 3 علاقیاں وچ فیول ڈپو نوں نشانہ بنایا گیا۔ قریبی گھراں نوں نقصان۔ 6 افراد جاں بحق، 21 زخمی۔ سیکیورٹی فورسز دیاں خیبر پختونخوا وچ 5 کارروائیاں۔ بھارتی حمایت یافتہ 13 خوارج ہلاک۔ ISPR کے مطابق بنو باجوڑ DI خان خیبر تے جنوبی وزیرستان وچ خفیہ اطلاعات تے آپریشن غصب الحق دیاں تازہ تفصیلات جاری۔ طالبان رجیم دے 583 کارندے ہلاک۔ 797 تو ود زخمی۔ افغان طالبان دیاں 242 چیک پوسٹاں تباہ تے 38 قبضے وچ لئیاں جا چکیاں۔ امریکہ دے چھڈے 213 ٹینک، 72 بند گڈیاں تے توپاں وی تباہ۔ تے بھارت تیجی وار T20 دا عالمی چیمپئن بن گیا۔ فائنل وچ نیوزی لینڈ نوں 96 رنز تو شکست۔ 256 رنز تے ہدف تے تعاقب وچ کیوی ٹیم 159 رنز تے مت ہار گئی۔ سنجو سیمسن، ایشان کشن تے ابھیشیک شرما دی شاندار بیٹنگ۔ بمراہ پلیئر آف دی فائنل۔ سنجو سیمسن پلیئر آف دی ٹورنامنٹ قرار۔ ورلڈ کپ فائنل تو پہلے رنگا رنگ اختتامی تقریب ہوئی۔